جناب توجہ۔ گھر بار دے خونی منظر دے، گل بات لکھیندا ہتھ کمدے۔ گھر بار دے خونی منظر دے، گل بات لکھیندا ہتھ کمدے۔ تیرے ذکر توں پہلے ست واری صلوات لکھیندا۔ تیرے ذکر توں پہلے ست واری صلوات لکھیندا ہتھ کمدے۔ میری سمجھ کجا، تیری ذات کجا، وچوں کوہ قاف دا فاصلہ۔ میری سمجھ کجا، میری ذات کجا، وچوں کوہ قاف دا فاصلہ اے۔ سوچاں دے عرش معلیٰ تے تیری ذات لکھیندا ہتھ، تیری ذات لکھیندا ہتھ کمدے۔ تیری صفت ثنا دے ذکر دے وچ بس قلم دی جبھ نوں چیر آ گئے۔ بس قلم دی جبھ نوں چیر آ گئے۔ ہک بے دا نقطہ نہیں بنیا، دینہہ رات لکھیندا۔ ہک بے دا نقطہ، ہک بے دا نقطہ نہیں بنیا، دینہہ رات لکھیندا ہتھ کمدے۔ جبھ کھس گئی ظلماً گن گن کے۔ جبھ کھس گئی ظلماً گن گن کے، پر نہ اندازہ کر سکیا، تیرے جسم اطہر تے تیراں دی برسات لکھیندا۔ تیرے جسم اطہر تے تیراں دی برسات لکھیندا ہتھ کمدے۔ پتھراں دی بارش ہک پاسے، سجاد دا ٹرنا۔ پتھراں دی بارش ہک پاسے، سجاد دا ٹرنا ہک پاسے، شام دے تنگ بازاراں وچ حالات لکھیندا۔ حالات لکھیندا۔ شام دے تنگ بازاراں دے حالات لکھیندا ہتھ کمدے۔ شعر ویکھنا ہے کہ اصغر دی پیاس تے پانی کوں ڈٹھا جدن شعور دے۔ اصغر دی پیاس تے پانی کوں ڈٹھا جدن شعور دے کربل وچ، سڑ گئے پانی دی قسمت نوں فرات لکھیندا۔ سڑ گئے پانی دی قسمت نوں فرات لکھیندا ہتھ کمدے۔ رت رون بیمار دا اس غم وچ 40 سال ندیم وی تھوڑا۔ رت رون بیمار دا اس غم وچ 40 سال وی تھوڑا، 40 سال ندیم وی تھوڑا ہے۔ سر سٹ کے شام غریباں دی جداں رات لکھیندا ہتھ۔ جناب، میری تقریر دے جناب آخری لال، میری دھرتی دے سپوت، پنجابی دے بہت خوبصورت تے مان جوگ تے اچ پدر لکھاری جناب محمد جہانگیر سانول صاحب، تہاڈی بھرپور تاڑی، تشریف لے آؤندے محمد جہانگیر سانول صاحب۔